بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں ہاں تہاڈا اپنا دوست رانا مجاہد۔ تسیں ویکھ رہے ہو شاہد گریٹ ٹی وی۔ اج دی ویڈیو وچ ناظرین، اسیں تہانوں اپنے کھیتاں دی سیر کراواں گے۔ ایتکی بارشاں ہون دی وجہ دے نال بڑا سارا لوکاں دا نقصان ہویا ہے۔ ایہہ پیلیاں بڑیاں ایتکی ویہلیاں پئی دیاں نیں۔ ایہہ ویکھو، اوہ لوکاں نے کھوتے بنھ رہے دے نیں۔ پیلی کافی ساری ایتکی ویہلی پئی تے گندم کنک ایتکی ہوئی نہیں، بڑا نقصان ہویا لوکاں دا۔ تے فصل وی ہوئی دی وی ہے، فصل دے وچ فصل نہیں وی ہوئی دی۔ فصل جیہڑے اچے تھاں نیں، اوہناں دی تے فصل ہوئی دی ہے، تے نیویں تھاواں چ نہیں۔ ایہہ نیویں تھاں دے وچ فصل ہوئی دی ہے، ورلی ورلی کنک ہے، وچ سٹی ہے۔ تے اوہناں نے ہتھ لایا دا کہ چلو وڈھ لئیے، جے سک جائے، پک جائے تے فیر تاں ایہہ لبھنا ککھ نہیں۔ ایہہ کنک پک کے تیار ہوئی ہے، پکن تقریباً 1.5 کو مہینے تک کنک پک جانی ہے بالکل ہی۔ کنک ایتکی اوہو جیہی نہیں کہ جیہو جیہی پہلاں ہوندی رہی ہے نا۔ ایہہ اچے تھاں ہے، ایہہ بالکل نسر گئی جے کنک، ہن سٹے کڈھے دے نیں، بالکل نسر گئی جے ساری کنک۔ نہ ہن پانی دی لوڑ پینی ہے، بارشاں ایتکی بڑیاں ہوئیاں نیں۔ ایہہ کنک تھوڑی جیہی پچھیتری ہے، لیٹ بجائی سی کنک، تھوڑی لیٹ بجائی سی تے ایہہ جیہدی وجہ نال ایہہ بڑی ورلی ہے۔ ویکھ سٹیاں، چھوٹیاں چھوٹیاں سٹیاں ایہدیاں نکلیاں نیں، ایہنے ایتھے ہی پک جانا ہے، توری بنے گی۔ نال نال ناظرین، تہانوں دسدے جائیے کہ کجھ مصروفیت ایسیاں ہن کہ جیہدی وجہ نال اسیں ویڈیو نہیں بنا سکے چند دن۔ تے ہن انشاءاللہ تعالیٰ اسیں اپنا کلچر، اپنے پنجابی کلچر تہانوں وکھاواں کراں گے، ویڈیو بناواں گے انشاءاللہ۔ ویڈیو لائک we کریا کرو، پسند آئے سب چینل وی سبسکرائب کرو تے کمنٹ وی کریا کرو ناظرین۔ کمنٹ کر کے دسیا کرو کہ جیہڑی کوئی غلطی ہوئے، چلو فیر بندہ ویڈیو بناندا، بندہ اوہ غلطی کور کردا۔ تے مزید انشاءاللہ تعالیٰ اپنا کلچر تہانوں وکھاندے رہاں گے۔ اپنے کھیتاں، پنجابی دے وچ کی ہوندا ہے، کی کلچر کلچر، انشاءاللہ تعالیٰ مزید ویڈیو دے وچ تہانوں آہستہ آہستہ وکھاندے رہاں گے۔ ایہہ بھائی خالد صاحب آ رہے نیں یار، میرے خیال نال پٹھے لین چلے نیں۔ ایہہ تھوم ہے، تھوم وی ہن کنک دے نال ہی پٹیا جانا۔ ایہہ بھائی خالد صاحب آئے نیں۔ خالد صاحب، پٹھے لین چلے ہو؟ وڈھ لئے نیں؟ وڈھدا پیا۔ چاچو گیا وڈھن؟ ٹھیک ہو گیا۔ تے مستری لگے نیں کہ نہیں؟ لگے۔ کنے مستری لگے دے نیں؟ کلا ہی، نال اک مزدور۔ اک مزدور۔ تے گئے رکشہ نہیں لے گئے اج؟ رکشہ 2-3 دن ہو گئے چھٹیاں کردے۔ تے چھٹیاں تسیں کم دی وجہ نال کردے پئے ہو؟ تے کم دی وجہ نال کرنا، کل وی دیر دا رہیا، اج وی دیر دا۔ تے تسیں مثلاً اک دن رکشے دے وچ کنے دی دیہاڑی لا لیندے ہو؟ دیہاڑی بتھیری لگ جاندی۔ کنے دی تقریباً نارمل؟ نارمل جیہڑا کسے دن مٹھا وی کم ہوئے تے فیر وی 1000 دی چھیتی لئی۔ اک مثال 1000 دی تسیں دیہاڑی لاندے ہو تے گھر دی چھٹی کردے پئے ہو، اوہی 800 روپیہ مزدور نوں دوو تے تسیں پٹھے لیاندے جان چھٹے تے سکون نال پٹھے کم وی زیادہ کرے مزدور تے 200 روپیہ فیر تہانوں بچ جائے۔ اوہ تے گل ٹھیک ہے، ہن مثلاً کم شم ذرا اگے پچھے دوڑ بھج اک دو دن ہے۔ آ، بعد وچ فیر ٹھیکہ کیتا مستری نال؟ تے پٹھے وڈھ لینے، کنیاں بناں وڈھدے ہو؟ پٹھے 10 کو بناں۔ تے ڈنگر کنے جے؟ ڈنگر ہن چھ ست۔ ناظرین، ایہہ اپنے بھائی خالد صاحب نیں، انشاءاللہ تعالیٰ پٹھے لین چلے نیں، فیر آندے نیں تے فیر ڈنگراں دی سیر کراواں گے تہانوں، ڈنگر وی وکھاواں گے نا، تے فیر ایہناں دے پچھاں گے ایہناں نوں کی قیمت ہے، کی پاندے نیں ایہناں نوں۔ تے ویڈیو لائک we کریا کرو ناظرین۔ تے انشاءاللہ تعالیٰ ہن مزید ویڈیو بناندے رہاں گے اپنے کلچر دے حوالے دے نال۔ پنجابی کلچر ہے جیہڑا ساڈا، اوہدی وجہ پنڈ دا ماحول تہانوں وکھاندے رہاں گے انشاءاللہ۔ ایہہ کنک نواں بی ہے ایتکی، تے نواں بی تھوڑا صحیح پکا دا ایتکی، سٹا ٹھیک ہے، جگہ اچی سی، اچا تھاں سی ایہہ۔ تے ایہہ جیہدی وجہ نال ایہہ کنک صحیح ہو گئی ہے۔ تے ایہدے وچ ہور کسے چیز دا تیلا نہیں، مثلاً جوں، سٹی وغیرہ کجھ وی نہیں، ساری خالص کنک ہی ہے۔ ایہہ نال شٹالے نیں۔ انشاءاللہ ایہہ ہن ناظرین ویڈیو بناندے رہاں گے، مزید ویڈیو بناواں گے انشاءاللہ تعالیٰ اپنے کلچر دے حوالے دے نال ای۔ تے تسی چینل وی سبسکرائب کرو تے ویڈیو لائک کرو۔ ایہہ پیلی خالی پئی دی اے ایتکی، ایہہ پٹھے بیجے نیں تے بدل آ گیا سی تے جیہدی وجہ دے نال ایہہ پٹھے نہیں ہوئے، فیر کرلنڈ ہو گئی پیلی۔ بارشاں تہانوں دسیا کہ ناظرین بارشاں بہت زیادہ ہوئیاں نیں۔ ایہہ سیال دے وچ تے ایتکی شٹالے ہوئے نہیں تے ہن موسم چینج ہویا تے تھوڑی ہیٹ اے تے جیہدی وجہ نال شٹالے ہن صحیح ہوئے دے نیں ماشاءاللہ۔ ایہہ شٹالے ویکھو ہن کڈے کڈے ہوئے دے نیں۔ ایہہ بھائی علی رضا صاحب نیں، ایہہ وی شٹالا بنان آئے دے جے تے شٹالا وڈھن آئے دے تے ایتھے بہہ گپ شپ کردے پئے چوہدری عثمان ہوراں نال۔ ایہہ عثمان صاحب شٹالا وڈھدے پئے نیں۔ عثمان صاحب نے اپنا کم کر لیا، اوہنوں کول بٹھا کے نہیں لا رہیا تے۔ اچھا۔ ایہہ تاں پیار محبت اے علی صاحب ساڈے کول بیٹھے نیں۔ باقی ہور گل۔ علی صاحب، تسی شہر نہیں گئے؟ اچھا۔ ایہہ بھائی عثمان صاحب نیں۔ نائٹ ڈیوٹی اے نا۔ تے اج کل نائٹ ڈیوٹی تہاڈی؟ اچھا، اچھا، ٹھیک۔ کنیاں بناں وڈھنیاں نیں توں؟ کل کنیاں وڈھیاں سی؟ کیوں؟ ابا تر گیا ای؟ اسیں وی نہیں گئے اج وڈھے، ماسے وڈھے، پچھلے ٹائم وڈھنے نیں، کل دے پئے نیں پٹھے۔ اوہ توں چنگا۔ پتہ نہیں آپے جو ریٹ نکلے گا دیکھنا۔ ہاں۔ ایس ٹائم ناظرین حساب نال پٹھیاں دی پئی ہوندی، سویرے سویرے پٹھے وڈھ لئیے تے بعد دھپ ہون گے، موسم چینج ہویا دا، گرمی ہو جاندی اے، بعد وچ فیر گرمی لگدی اے بڑی۔ گرمی لے بعد چ ہو جاندی اے، ہن موسم چینج ہویا دا۔ تے ایس ٹائم ساریاں دی کوشش ہوندی اے کہ چلو ٹائم نال پٹھے وڈھ لئیے، پٹھا تتھا بن جائے۔ تے انشاءاللہ تعالیٰ مزید ویڈیو بناندے رہاں گے اسیں، کلچر اپنا تہانوں وکھاواں گے، پنجابی کلچر، پنڈ دا ماحول سارا وکھاواں گے تہانوں انشاءاللہ۔ تے مزید ڈیریاں دا وزٹ بالکل۔ تے جے کوئی وی بھرا آ کے مثلاً سیر کرنا چاہندا اے، ماحول دیکھنا چاہندا اے پنڈ دا، اسیں اپنے خرچے تے سیر کراواں گے، بارڈر وکھاواں گے، پنڈ وکھاواں گے ساریاں نوں۔ بارڈر دی سیر کراواں گے۔ ساڈی طرفوں آفر اے۔ بالکل۔ بارڈر دی سیر کراواں گے ساری، ہر چیز انشاءاللہ، ہر قسم دی فیسلٹی ملے گی۔ تے جے کوئی سیر کرنا چاہندا اے تے رابطہ کرے۔ ناظرین، چینل سبسکرائب کرو، ویڈیو لائک کرو، جے ویڈیو اچھی لگے لائک we کرو تے کمنٹ وی ضرور کریا کرو۔ انشاءاللہ مزید ویڈیو بناندے رہاں گے۔ اللہ حافظ۔